وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأطيعوا الله وأطيعوا الرسول وأطيعوا الرسول واحذروا فإن توليتم فاعلموا إنما على رسولنا البلاغ المبين.
وقال النبي صلى الله تعالى عليه وسلم لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. جتھے میرے حضور دے قدم لگے، توجہ مکمل میری طرف کر کے گفتگو نو سماعت فرمانا کہ جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو، تے جند ناں دیاں قسماں عرش تے رب کھاوے، اس ناں ورگا کوئی ناں نہیں ہو، تے جیڑی میرے حضور دا منہ چمدی اس ماں ورگی کوئی ماں نہیں ہو۔ چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے، چلو چلیے جالیاں کول بئیے، اس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امام الانبیاء، سرور کائنات، سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ۔ لگتا ہے تھکے بیٹھے ہو۔ سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی القدر، عزیزان محترم و محترمات، اللہ رب العزت نے ساڈے پیر و مرشد علیہ السلام نو اس دنیا کائنات تے مبعوث فرما کے اپنی وحی نو نازل فرمایا، اور ساری دی ساری وحی اللہ دے پیغمبر دے سینہ پاک اندر اللہ تعالی نے اس نو جمع فرما دیتا، یاد فرما دیتا، اور نال اللہ تعالی نے فرمایا کہ اے میرے نبی اپنی امت نو کہہ دیو کہ جڑی گل میں کر رہا اے میری گل نہیں، اے سونے پروردگار دی گل ہے، تے جنہیں تواڈی گل من لئی انہوں پھر میں محبت کرانگا، تے جنہیں تواڈی بات دا انکار کر دیتا انہیں جنت جام تو انکار کر دیتا ہے۔ جنہیں تواڈی بات مان لئی انہیں میری بات منی،
تے جنہیں تواڈی بات نو نہیں منیا یہ مطلب وہ جنت دا انکاری ہے جڑا میرے سونے محبوب علیہ السلام دی ایک طرف میرے پیغمبر دی بات ہے تے دوجی طرف میری تواڈی بات ہے تے انہاں دوواں گلاں دے وچوں گل منی جائے گی تے کدی منی جائے گی؟ دسو ذرا کدی منی جائے گی؟ سونے حبیب علیہ السلام دی منی جائے گی۔ ایک پاسے قرآن تے حدیث ہے تے دوسرے پاسے میری لکھی کوئی کتاب تے کوئی تحریر ہے تے میں او اس گل نو نہیں منیا جائے گا، منی جائے گی قرآن دی بات ہے یا میرے سونے حبیب دی بات دی عطاب کیتی جائے گی۔ تے اے دیاں بے شمار مثالاں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تو مل دیاں نے کہ اونا دے ذہناں دے اندر بڑیاں بڑیاں باتاں آیاں میرے نبی پاک دے دور اندر اور میرے آقا علیہ السلام دے دنیا تو جان تو بعد بھی صحابہ دیاں بڑیاں بڑیاں آپس اندر اختلافات مسئلیاں تے ہوئے لیکن صحابہ نے گل اوہی مننی جڑی سونے حبیب نے دس چھڑی ہے، اپنی مرضی نہیں کی تھی، انہوں نے میرے پیغمبر دی بات دے پیچھے لگ کے اپنی بات نو ٹھکرا دیتا، اپنی خواہشات نو ترک کر دیتا۔ تے سونےو اے پیغمبر دے امتیو اسی کنہ کو نبی پاک دی بات نو من کے تے اپنے دنیاوی خواہشات نو ختم کرنے اپنے باپ دادا دے دین نو ختم کرنے اپنی مرضیاں دے دین اسی کنے کو مکانے سونے نبی دی حدیث جتھے آ جائے، سونے پیغمبر دی بات جتھے آ جائے اوتے پھر کسے دے کسے کہانیاں نہیں چلیا کر دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی اطاعت انہی دیر تک بندہ ایماندار نہیں ہو سکدا، انہی دیر تک ایمان مکمل نہیں ہو سکدا جنہی دیر تک او دیاں تمام خواہشات میرے پیغمبر دی زندگی تو قربان نہ کر دیتیاں جان، میرے آقا دی سنت تو قربان نہ کر دیتیاں جان۔ آئیے توجہ کیجئے، غور کر دیا جانا ذرا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ حضرت ذی القدر سیدنا عروہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے، بیان کرتے ہیں کہ سیدنا ابو بکر صدیق جنہاں نو کائنات دے رب نے صدیق کہہ دیتا ہے رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر فرماندے نے کہ میں ایسی گل تے اگر عمل کر جاواں کہ جس گل تے میرے پیغمبر عمل نہیں کیتا تے ابو بکر گمراہ ہو جائے گا، اگر میں ایسی گل تے عمل کراں جدا نہ نبی پاک نے حکم دیتے نہ پیغمبر نے کر کے دکھائے، ابو بکر فرماندے نے اگر میں ایسا عمل کراں گا میں گمراہ کن لوگاں دے وچوں ہو جاواں گا۔ کون ابو بکر کہ جدی صداقت مکے اندر بھی مشہور ہے، مدینے اندر بھی مشہور ہے، پوری کائنات تے میرے صدیق دا نام لیا جاندا ہے تے اج وہ بھی کہہ رہے نے عروہ اگر میں ایسی کوئی بھی گل یا ایسا کوئی بھی دین اندر کم کراں یا ایسا کوئی بھی عمل کراں کہ جڑا میرے نبی نے نہیں کیتا تے ابو بکر بھی گمراہ ہو جائے گا۔ اللہ اکبر اللہ، تے اسی جو مرضی کری جائیے اسی کیویں نہیں گمراہ ہوواں گے۔ توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد آقا دا نام آئے درود محبت نل ذرا ذوق نل شوق نل ذرا پیار نل پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینے پاک دے اللہ دا قرآن نازل خندہ پہ آئے، سورہ المائدہ دے اندر اللہ فرماندے نے وَأَطِیعُوا اللَّهَ وَأَطِیعُوا الرَّسُولَ وَاحْذَرُوا فَإِن تَوَلَّيْتُمْ فَاعْلَمُوا أَنَّمَا عَلَى رَسُولِنَا الْبَلَاغُ الْمُبِينُ۔ اللہ
فرماندے نے تسی گل منو اللہ دی، گل منو اللہ دے رسول دی، اگر اے دے تو اعراض کرو گے تے یاد رکھیا جے نبی نو صرف اس واسطے بھیجیا جاندا ہے کہ تانوں پیغام سنا دیں، پھر باقی تواڈی ذمہ داری اے نہیں۔ اللہ دی اس قرآن دی آیت اندر موجود ہے انما علی رسولنا البلاغ المبین، فرمایا اسی صرف رسول نو تبلیغ کرن بھیجنے ہاں، اسی اے نہیں کہندے سختی دے نال پکڑ کے انہاں نو سمجھاؤ، انہاں سختی دے نال پکڑ کے دین دے ول لے کے آؤ، نہیں، رسول دا کام میں تبلیغ کرنا، اگر اعراض کرو گے تے اللہ تعالیٰ تانوں سزا دے گا، اگر اے دے تو پھر جاؤ گے، اگر سونے پیغمبر دی بات سن کے عمل نہیں کرو گے تے کل قیامت نو اللہ دے کولو پوچھ ہوئے گی۔ توجہ میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، توجہ کرنا غور کرتے ہیں جاناؤ، آج دے مسلمان دے اندر آج تو 1500 سال پہلا دے مسلمان دے اندر کنا کو فرق ہے، تیری تے میری ذمہ داری اندر تے آج تو پہلا 1500 سال پہلا مسلمان دی ذمہ داری اندر کنا کو فرق رہ گیا، کیا سیوں نب دے ورگے مسلمان بن گئے، کیا انہاں دے ورگیاں جوانیاں ساڈیاں رہ گئیاں، کیا انہاں دے ورگے عمل ساڈے رہ گئے نے، نانا سونیاں ساڈے وچوں تے تربیت مک گئی، ساڈے وچوں عمل مک گیا، ساڈے وچوں ایمان مک گیا، ساڈے وچوں اولیاں جوانیاں دیاں رنگتاں مک گئیاں، جڑیاں جوانیاں صحابہ کرام پیغمبر دے نام تو قربان کر گئے نے، انج دا جوان بنے گا تے تینوں تیریاں خواہشاں پیغمبر دی ذات تو قربان کیتیاں جان گیاں، دنیا دی خاطر جنہ خواہشاں دے پیچھے لگ کر کے سونے نبی دی اطاعت نو تو نہیں مندا، آپ ایک صحابہ نے کیویں دنیا دیاں خواہشاں نو بھی ٹھکرا دیتا، اللہ اکبر، اللہ ایسیاں ایسیاں گلاں صحابہ میرے پیغمبر دیاں من لیا کر دے، کدی کدی تے پیغمبر دا حکم آندا تے من لیندے فوراً، سمعنا و اطعنا، فوراً گل من لیندے، تے کدی کدی صحابہ اللہ اکبر، اللہ عزم بالجزم کر لیندے کہ فلاں کم کرنا ہی کرنا ہے، فلاں کم کرنا ہی کرنا ہے، ادھروں سنے پیغمبر دا حکم آ جاندا، صحابہ کم کر دے بھی ہوندے تے آپ اندر چھڑ دیندے، اطاعت کرنی ہے تے اپنی خواہش دی قربانی دینی پوے گی، سونے عید الاضحیٰ آندی پئیے، سارے مسلمان قربانیاں لے کر کے آن گے، اللہ دے رستے چ قربانیاں کرن گے، میں جانا اس قربانی دے کرم تو پہلا اپنے نفس دی قربانی دینی پئے گی، اپنی خواہش دی قربانی دینی پئے گی، اللہ دے حکم نو پوچھنا دکھاؤ، سونے میرے پیغمبر دے حکمات دیاں نافرمانیاں نہ کر، توجہ کرنا غور کردیاں جانا، کیویں دا حکم مننے اپنی خواہش نو چھڑ دینا، پاویں نیک بھی عمل ہے لیکن جتھے نبی دی بات آ جائے اوتھے او عمل بھی چھڑ دیتا جائے گا۔ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دیکھ صحابی پیارا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاوا، امیر معاویہ میرے پیغمبر دا بڑا پیارا صحابی ہے نا، ایک دن سیدنا طفیل فرماندے نے حضرت ابن عباس تے میں ان کر کے سیدنا معاویہ دے نال بیت اللہ دا طواف کر دے پیاں، طواف کر دیاں سیدنا معاویہ نے حجر اسود دا بوسہ لے آئے، سیدنا معاویہ نے رکن یمانی نو بھی ہاتھ لگایا، سیدنا امیر معاویہ نے بیت اللہ دے تیسرے کونے نو بھی ہاتھ لگایا، سیدنا امیر معاویہ نے بیت اللہ دے چوتھے کونے نو بھی ہاتھ لگایا۔ حضرت ابن عباس فرماندے نے معاویہ میں تیرے اندر کوئی نمائی کم ویکھدا پیاں وا، جی کی کہنا چاہندے ہو؟ عبداللہ بن عباس فرماندے
فرماندے نے نبی پاک نے حجر اسود نو چومیا یا رکن یمانی نو چھویا ہے، اس تو علاوہ بیت اللہ دے کسے کونے نو پیغمبر نے چھویا تک نہیں ہے۔ حضرت میرے معاویہ فرماندے نے اگر بیت اللہ دے چاروں کونیاں نو چھو لیا جائے تے اب دے اندر کڑی گل ہے، کیونکہ بیت اللہ دے مسلمانہ دی عبادت گائے، بیت اللہ دے مسلمانہ دا قبلہ، بیت اللہ دی عظمت دے ساریاں مسجداں دے نالوں بہتر ہے، بیت اللہ دے اللہ دا سب تو پرانا گارے، اس واسطے دی عظمت دے قدر و تے منزلت زیادہ ہونی چاہیے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اے معاویہ میں تینوں نبی پاک دی گل سنائیے، اللہ فرماندے نے جتے پیغمبر دی بات آ جائیں اوتھے من لیا کر، پیغمبر ساڈے واسطے اسوے حسنہ بن کے آئے نے۔ حضرت معاویہ نے اپنی خواہش نو ترک کیتا، پیغمبر دی گل آ گئی، فرماندے نے اج تو بعد میں بیت اللہ دے انہاں دوہاں کونیاں تو علاوہ کسے کونے نو ہاتھ نہیں لگاواں گا عبادت دی غرض دے نال میں قربان جاواں۔ روایت ترمذی دے اندر موجود ہے، سونیا پیغمبر دے صحابہ نبی دی گل من کے ایڈے عظیم ولوی اتنے عظیم عمل بھی چھڑ دیا کر دے کہ جڑے پیغمبر نے نہیں کیتے میں قربان جاواں۔ توجہ کرنا ذرا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حضرات زی بکار آؤ نا اسی بھی انج دیاں خواہشاں اپنے نبی دی ذات پاک تو قربان اور سچا مسلمان بننا چاہتے ہو نا، تسی اس مسجد دے اندر ہر جمعے جناب تسی بڑی محبت نال تشریف لے کے آندے ہو، میں بھی کوئی نہ کوئی سبق لے کے تواڈے کول آنا، تواڈا بھی یہ ہوئی ذہن ہے کہ اسی بات سن کے سچی مسلمانی لے کر کے چلے جائیے تے آؤ سنو سچا مسلمان کنوں کیا جامدہ ہے، پیغمبر دی ذات تو سب کچھ قربان کرنا پہندے، اطاعت کر دیا ہویا نبی پاک دی سنت تو سارا کچھ قربان کرنا پہندے۔ توجہ کرنا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ توجہ کر دیا جانا اور کرنا ذرا صحیح مسلم دی روایتیں سیدنا زرارہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، سیدنا سعد بن حشام بن عامر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن جنگ دی تیاری کرنے واسطے آئے نے اور ارادہ کیتا ہے میں اپنی ساری جائیداد جنگ دے واسطے قربان کر دیاں گا، میں جنگ لڑن واسطے اپنی ساری جائیداد بیچ دیاں گا، اپنا کنبہ قبیلہ بیچ دیاں گا، اب تک اپنی بیوی نو طلاق دے کر کے آ گئے نے، جا تو بھی چلی جاؤ، میرا دل کرتا ہے میں جنگ اندر شہید ہو جاواں، میں جنگ دے اندر شہید ہو جاواں، میں رومیاں دے نال لڑدا لڑدا شہید ہو جاواں کہ دن میں مکے تو مدینے دے اندر ایسے نیت آیا واؤ میں اپنا ساری جائیداد قربان کر دیاں گا۔ صحابہ کرام کہن لگے گل سنو نا عامر حشام بن اللہ اکبر اللہ، نبی پاک دے کول 6 بندے آئے سن مدینے دے اندر، وہ بھی ایسے نیت تے آئے سن کہ جنگ اندر ساری جائیداد لگا دیتی جائے، کنبہ بھی بیچ دیتا جائے، قبیلہ بھی بیچ دیتا جائے، زمینہ بھی بیچ دیتیاں جان، کوڑے خرید دے جام، تلوارہ تے ہتھیار لے کر کے جنگ اندر شمولیت کیتی جائے۔ انہاں چھیاں دے چھیاں نو میرے پیغمبر نے فرمایا اگر میں ایسا کام نہیں کیتا تے تسی کون ہوندے انج دا کام کرنا والے، میں بھی تے جنگا لڑنا تواڈے نال، پر میں تے جائیداد نہیں ویچی، میں تے کنبہ قبیلہ نہیں ویچ کے آیا، میں تے اپنیاں بیویاں نو
طلاقاں دے کر کے نہیں آیا، میرے تو ود کر کے عمل کرنا چاہتے ہو۔ اللہ اکبر اللہ۔ سیدنا سعد بن ہشام نے جدوں ایک گل سنیے نا، کہن لگے نے اج تو بعد میں کچھ ارادہ کران گئی کوئی نہیں، جتھے نبی دی گل آ جائے تے میں اپنی خواہشاں نو کیویں قابل کر سکنا وا۔ حضرت سعد نے اپنی گلاں نو چھڑ دیتا، حتیٰ کہ گئے نے اپنے گھر دے اندر اپنی سے بیوی نال رجوع کر کے تے او دن زندگی بسر کرن لگ پے نے۔ میں قربان جاواں ایک صحابہ دیاں خواہشاں جڑیاں نبی دے حکم تے قربان ہو گئیاں نے، نبی دی اطاعت تے قربان ہو گئیاں نے۔ سونیا تینوں کیا جاندے کہ اپنی شلوار ٹخنیاں تو تے رکھیا کر، تو کہنا اے مولویاں دا کم میں شلوار اوپر رکھنا، میں تینوں کھول کھول کے حدیثاں بھی دکھانا وا کہ جڑا شلوار ٹخنیاں تو پڑنی رکھدا جہنم دے وچ او دے ٹخنیاں جلایا جائے گا۔ تو کہنے مولویاں دا کم میں، اگر تو ایک گل اج نہیں منے گا میں سمجھا کر تو پیغمبر دے اوپر اپنی خواہش نو ترک نہیں کیتا، تو نبی پاک دی سنت تے عمل نہیں کیتا۔ میں کہنا سونیا داڑھی اپنے چہرے تے سجا لے، تو کہنا میں ہے مسلمانہ پر ایک کام میں نہیں کرنا۔ سکھ داڑیاں رکھ دینے، کیوں رکھ دینے؟ انہاں دے گروہاں نے رکھیاں تے تاں رکھ دینے، اور رکھ دے انج نے کہ اپنی داڑھی دا ایک بال بھی نہیں اتار دے۔ اسی پیغمبر دے امتی ہو کر کے، سچے مذہب والے ہو کر کے داڑھی دا بیڑا غرق کر دینے آ۔ کدوں خواہش تیری ترک ہوئے گی پیغمبر دی سنت تے اگر صحابہ دی زندگی تے عمل کرنا چاہنے تے اطاعت کر، اپنی دنیا میں خواہشاں نو ترک کرنا پئے گا۔ میں قربان جاواں اگے توجہ کرنا، میرے اور تو سامنے پھرو مرشد جناب محمد، اونچی درود پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میں قربان جاواں وہ سارا پیار زمانے دا، سارا پیار زمانے دا سرکار تو وار دیاں، جند جہان مٹھن مدنی بن ٹھار تو وار دیاں، او جند جان مٹھن مدنی من ٹھار تو وار دیاں۔ میں قربان جاواں میں روشنی اکھیاں دی، میں روشنی اکھیاں دی روزے تو فدا کر کے، میں روشنی اکھیاں دی روزے تو فدا کر کے، او دا ذکر دروداں دا دربار تو وار دیاں، جند جان مٹھن مدنی من ٹھار تو وار دیاں۔ میں قربان جاواں توجہ کر دیاں جاناؤ کیویں صحابہ نے اپنی خواہشاں نو ترک کیتے، کیویں اپنی خواہشاں نو چھڑ دیتا۔ اسی نہیں چھڑنا چاہندے، سانو کی لوڑ ہے خواہشاں ترک کرم دی؟ اسی کیوں نبی پاک دی گل نو منیے؟ اللہ اکبر اللہ۔ آؤ توجہ کرنا ذرا، کتنی کو دیر بے وفائیاں کرو گے؟ اللہ اکبر اللہ۔ توجہ کر دیاں جانا، غور کرنا ذرا، میں قربان جاواں حضرت قبیصہ بن ذؤیب رضی اللہ تعالی عنہ تو مرویے بیان کرتے ہیں، روایت ابو داؤد کے اندر موجود ہے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے، میرے پیغمبر دے صحابی ابو بکر دے کول ایک بوڑھیا عورت چل دی آ گئی، کہنے لگی میرا دوتا فوت ہو گیا، میں میت دی نانی لگنیاں، مینوں جائیداد اندروں کوئی ورثہ ملے گا کہ نہیں ملے گا؟ جائیداد دے وچوں کوئی حصہ ملے گا یا نہیں ملے گا؟ ابو بکر فرماتے ہیں بی بی جا چلی جا، نہ قرآن اندر تیرے حصے دی گل ہے، نہ حدیث اندر تیرے حصے دی گل ہے۔ اللہ اکبر اللہ۔ او بی بی مایوس ہو کر کے واپس چلی جاندی ہے، واپس چلی گئی ہے نا۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر دا
یار ابو بکر صحابہ دے وچ آ گئے نے، آ کر کے پوچھ دے نے یار میں کو فیصلہ کر بیٹھا ماں، پتہ نہیں وہ فیصلہ میں صحیح کیتا یا غلط کیتا ہے، کیڑا فیصلہ کیتا ہے؟ کہنے لگے میں نانی دا حصہ وراثت دے اندر رکھے ہی کوئی نہیں۔ اللہ اکبر، نہ قرآن اندر نہ حدیث اندر۔ سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے، کہنے لگے میں آپ اپنے پیغمبر دی زبان رسالت تو سنے آئے، آپ اپنے کنن سنے آئے، پیغمبر نے نانی نو چھٹا حصہ وراثت جو دیتا ہے۔ حضرت ابو بکر فرماندے نے کوئی اور گواہ ہے تے کھڑا ہو جائے، انہاں دے وچوں محمد بن مسلمہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ بھی کھڑے ہو گئے۔ میں بھی یہ گل پیغمبر دی زبان تو سنی ہے کہ پیغمبر نے نانی نو چھٹا حصہ دیتا ہے۔ حضرت ابو بکر پریشان ہو گئے، کہنے لگے اس عورت نو بلایا جائے، انہوں بلا کر کے تیوں دی وراثت دا چھٹا حصہ نو دے دیتا۔ حضرت ابو بکر نے اے نے کیتا کہ میں خلیفہ اول ہوں، میری بڑی شان ہے، میری بڑی عظمت ہے، میرا بڑا مقام ہے، میں جڑا فیصلہ کر دیتا میں ہوتے تے پکا ماں۔ حضرت ابو بکر جیسا صدیق بندہ، اللہ دا پیارا بندہ، نیک تے برگزیدہ بندہ، نبی پاک دا سب تو اول ترین صحابی، میرے پیغمبر دا صدیق صحابی، سارے صحابہ تو اول ترین صحابی، نبیاں تو بعد اول رتبہ پان والا صحابی، انہیں فیصلہ کیتا ہے۔ پاک اندر کہندے نے، ابو بکر فرماندے نے جتھے میرے رسول دی گل آ جائے ابو بکر اپنی گل نو ترک کر دیندا ہے۔ ابو بکر نے گل نو چھڑ دیتا ہے، اج نانی نو چھٹا حصہ دیتا جائے گا۔ اگر ابو بکر دے کوئی غرور یا تکبر معاذ اللہ ہوندا تے ابو بکر کہندے کیڑا نبی پاک نے کیڑا مینوں صحابہ نے پوچھنا ہے، میں جڑا فیصلہ کر دیتا صحیح کیتا ہے۔ اج دے علماء دے کولو اللہ تعالیٰ بچائے، وہ کہہ دیو آمین۔ جنہ کولو مسئلہ پوچھن ٹر جاؤ، وہ مسئلہ دس بھی دیندے نے تے نال پتہ کی کہندے نے، میں تانوں کہہ چھڑیا نا گل انجی ہے، بس تسی جاؤ، کوئی ٹینشن کسے نوں پوچھن دی لوڑ کوئی نہیں۔ اگر مسئلہ نہیں آندا کہہ دیو سانوں مسئلہ نہیں آندا۔ میرے آقا نے فرمایا اے بھی بہت بڑا علم ہے، جڑا بندہ کہہ دے مینوں گل نہیں آندی، مینوں مسئلہ نہیں آندا، تے جے مولوی صاحب نوں مسئلہ نہیں آندا، مولوی صاحب سچ بول دیندے نے بھائی مینوں اے دے بارے علم نہیں، یا مینوں یاد نہیں، یا میں پڑھیا نہیں، تے عوام الناس نوں بھی چاہیے ایک بار جا کے گلاں نہ کرن، اوے فلانے مولوی کو مسئلہ پوچھیا انہوں آندی کوئی شے کوئی نہیں، پھر تہاڈا بھی تے حال کوئی نہ ہویا۔ جنہ دے پیچھے نمازاں پڑھیاں، جمعے پڑھے، تے جے مسئلہ نہ کوئی دس سکن قاری صاحب تے باہر جا کے سی قاری صاحب نو مسئلہ ہی نہیں آندا، انہاں کہہ دیتا نہیں آندا تے نہیں آندا۔ ایک یہودی میرے پیغمبر کو لایا، سب تو بری جگہ کیڑی ہے؟ آقا فرماندے نے مینوں نہیں پتا۔ کی فرماندے نے؟ مینوں نہیں پتا۔ جگاں دے پیر تے امام الانبیاء فرما رہے نے جبریل آن گے میں انہاں دے کولو پوچھ کے دساں گا۔ حضرت جبرائیل آئے، میرے آقا نے پوچھیا سب تو بری جگہ دنیا تے کیڑی؟ جبریل فرماندے نے اللہ دے پیغمبر مینوں بھی علم نہیں، میں اللہ کو پوچھ کے دساں گا۔ اللہ کو پوچھیا، اللہ فرماندے نے سب تو بری جگہ بازار تے سب تو اچھی جگہ مسجد ہے۔ اگر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بھی بات دا علم نہیں تے تاں کیا میں جبریل دے کولو پوچھ کے دساں گا، اللہ دے کولو پوچھ کے دساں گا۔ تے علماء نو چاہیے جڑی گل نہیں آندی ایویں جھوٹھی گل نہ دس دیا کرو، او بیچارہ بھی پریشان تے تسی بھی پریشان۔ توجہ، حضرت ابو بکر نے کیویں اپنی جناب خواہش نو ترک کیتا، مسئلہ چھڑ دیتا۔ جتھے نبی دی بات آ گئی، میں کیا سی نانی دا چھٹا حصہ ہے ہی نہیں، کدھرے بھی کوئی نہیں، لیکن صحابہ نے دو صحابیاں نے گواہی دیتی، کہہ دیتا چلو جی ٹھیک ہے نانی دا حصہ ہو گیا۔ توجہ کرنا اگے، میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ فرمایا، اللہ فرماتے نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن
آمن باللہ، اللہ اکبر، اللہ میں توجہ کرنا، توجہ کر دیا جانا۔ فرمایا ایمان لے کر کے آنے والو، ایمان لے کر کے آنے والو، جتھے پیغمبر دی بات آ جائے سمعنا و اطعنا غفرانک ربنا و الیک المصیر، سمعنا سمعنا سمعنا، صحابہ سن دے گل تے فوراً من لیندے، ساڈیاں زندگیاں گزر گئیاں تقریراں سن سن کے، ساڈے برے لنگ گئے جمعے سن سن کے۔ ان پچھلے جمعے کی کیا سی کہ مسجد دا حال میرے ہون تو پہلا فل ہونا تے تسی آپ ویکھ لو، ساڈے زندگی گزر گئی ہے لیکن سانو پھر بھی صحابہ دی طرح عمل کرن دی ہلے تک عادت پئی کوئی نہیں۔ کدوں تک اسی سچے مسلمان نہیں بنا گے؟ توجہ کرنا، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں، روایت صحیح البخاری دی ہے، سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ سیدنا عمر فاروق نال ملن واسطے اجازت طلب کیتی ہے، اجازت مل گئی، ٹائم مقرر ہو گیا، حضرت ابو موسیٰ عبداللہ بن کیس چل دے گئے نے، حضرت عمر فاروق دی عدالت دے اندر پہنچے، پتہ لگیا حضرت عمر فاروق کسے کم اندر مشغول نے، مصروف نے، کسے کم اندر بزی ہو چکے نے۔ حضرت ابو موسیٰ اشعری نے دیکھیا کہ حضرت عمر فارغ نہیں ہے، انہوں نے اسے وقت ہی اپنا رستہ پیچھے نو لے لیا، واپس چل پے نے، گھر اندر چلے گئے۔ کسے نے دسیا کہ تواڈے کول عبداللہ بن کیس آئے سن، اللہ اکبر، اللہ عمر فرماندے نے میرے کول تے کوئی آیا ہی کوئی نہیں، مینوں تے کسے دی آواز آئی ہی کوئی نہیں، عبداللہ بن کیس نو بلایا جائے۔ حضرت ابو موسیٰ شریف فرماندے نے حضرت عمر فاروق ان کر کے جدو تسی کم اندر مصروف سو تے میں واپس چلا گیا، غصے دے اندر آ گئے، جلال اندر آ گئے، ابو موسیٰ تینوں نہیں سی جانا چاہیے، مینوں دلیل دی اگر پیغمبر دا عمل ہے تے میں تینوں معاف کر دیاں گا، ورنہ مینوں بڑا غصہ تیرے تے تو آیا تے مینوں دسیا بھی کوئی نہیں تے چلا گیا ہے۔ ان کر کے حضرت ابو موسیٰ شریف فرماندے نے میں دلیل دیاں کہ میری مجلس دا چھوٹا جا بچہ دلیل دے دے وے۔ حضرت عمر فرماندے نے کسے چھوٹے بچے دی دلیل لو، چھوٹا بچہ سیدنا سعید بن خدری رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے نے، فرمان لگے نے نبی پاک نے فرمایا جدو بندہ کسے کم اندر مصروف ہوئے انہوں تنگ نہیں کرنا چاہیے، انہوں پریشان نہیں کرنا چاہیے، او دے جنا کے کو دے جنا سرانے کھڑا نہیں ہو جانا چاہیے، انہوں میں کم چڑھا ماں ادھی مصروفیت دے اندر میں دخل اندازی کرا۔ حضرت عمر فرماندے نے اگر ایک گل لے تے پھر عمر اپنا غصہ چھڑ دیندائے، کیونکہ پیغمبر دی بات آ گئی ہے، کیونکہ نبی پاک دی گل آ گئی، روایت صحیح بخاری دی میں قربان جاواں تے ساڈا کی کم ہے، آپ تے کم کرنا کوئی نہیں، اگر کوئی کسے کم اندر مصروف ہے انہوں کر کر فون تنگ کر دیا رہنے، ہو جی فون کیوں کری جاندے ہو، میں کیا میں کر اندر ویلا تے میں کیا پیکج فون ہی کر لگے، نہ سنیا ایمی کسے نو تنگ نہ کریا کر، ایمی کسے نو پریشان نہ کریا کر، آپ پیغمبر دی سنت دے پیچھے لگ کے اپنی خواہشاں نو ترک کر دے، اپنی خواہشاں نو چھڑ دے جویں سے آپا نے خواہشاں نو چھڑے آئے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، اے کائنات دے لوگو ایمان والے ہو، اللہ دی اطاعت کرو، اللہ دے رسول دی اطاعت کرو، اپنے اعمال تباہ نہ کرو۔ اس آیت اندر جڑا اللہ تے دے رسول دی اطاعت نہیں کردا
اللہ نے صاف کہہ دیتا ہے وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ، اپنے اعمال تباہ نہ کرو۔ تے جڑا سونے پیغمبر دی اطاعت نہیں کردا، آپ دی سنت دی خاطر دنیا دیاں گلاں باتاں نہیں چھڑدا، اے دا مطلب او دے سارے عمل تباہ ہو چکے۔ آؤ سنت نو عام کرو، اپنے چہریاں تے داڑیاں سجاؤ، اے پیغمبر دی سب تو بہترین تے افضل سنت ہے صلی اللہ علیہ وسلم۔ اپنا لباس اسلامی بناؤ، چھڑ دیو دنیا پیغمبر دی اطاعت دی خاطر، اے خواہشاں اے ساریاں شیطان دیاں چالاں نے، تے اطاعت کریں گا جنہیں پیغمبر دی اطاعت کیتی وہ جنت دا حقدار بن جائے گا۔ توجہ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرماندے نے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ۔ نبی پاک جس گل تو منع کرن مڑ جاؤ، جس گل دا حکم دین من لو۔ اللہ اکبر، اللہ اے حکم قرآن پاک اندر موجود ہے، اے حکم قرآن پاک اندر موجود ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ تشریف فرماؤ۔ ایک عورت حضرت عبداللہ بن مسعود دے کولو گزر دی پئیے، اس عورت نے اپنے بروٹے بنوائے نے۔ اسلامی ماں بہنوں توجہ نال بات سننا ذرا، انہیں اپنے بروٹے بنا کائے نے، بال اتروائے نے۔ حضرت عبداللہ بن مسعود دی نظر پہ گئی، کہنے لگے بی بی یہ کم اللہ دے رسول تو ثابت نہیں ہے، اے قرآن پاک اندر اے بات ہے ہی کوئی نہیں۔ قرآن پاک اندر اللہ تعالیٰ نے منع فرمایا ہے۔ وہ عورت کہنے لگی میں پورا قرآن پڑھے ہیں، کدھرے اس بارے منع ہے ہی کوئی نہیں، اس بارے آیت آئی کوئی نہیں۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے انج گل سننا، کیا قرآن پاک پڑھے ہی؟ ہاں پڑھے ہی۔ اے دے بارے حکم منع دا ہے کہ نہیں، نفی ہے کہ نہیں؟ کوئی نفی نہیں، میں قرآن پڑھے ہی۔ کہنے لگے نے اے آیت پڑھیا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ پڑھیے نا۔ ایدی اندر کتھے وے، ایدی اندر تے وے اللہ دے پیغمبر جس چیز تو منع کرن منع ہو جاؤ، جس چیز دا حکم دین من لو۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے آیت اندر موجود ہے نبی پاک جدے تو منع کرن منع ہو جاؤ، ایدہ مطلب کہ اللہ دے پیغمبر نے منع کیتا ہے بروٹے نہیں بنوانے۔ قرآن اندر ہے، قرآن کہہ رہے ہے کہ جتھے پیغمبر جو منع کر دینے منع ہو جاؤ۔ اور تو خواہشات تو ترک کرو پیغمبر دی سنت دی خاطر۔ پردے دا حکم ہویا، جمعہ ختم ہویا، نماز ختم ہوئی، مسجد جو بار میرے پیغمبر دروازے چاہے نکل کے دیکھیا کہ عورتاں مدینے دے بازار دے درمیان دے وچ چل رہی سن۔ میرے آقا نے حکم دیتا عورتوں دیواراں دے نال چل چل کے ٹریا کرو، مردوں بازاراں دے درمیان اندر تسی ٹریا کرو۔ صحابی راوی بیان کر دے، اس تو بعد عورتاں نے اس بات نو انہاں کو منیا کہ دیواراں نال انج لگ کے چلیا کر دیاں کہ انہاں دے بازواں دے کپڑے بھی پھٹ جایا کر دے سن۔ تے اج کی ہے پہلی گل تے مسجد دی اندر آؤن دا سانو ٹائم ہی کوئی نہیں، اسی کوئی مول صاحب دی گل سننی کوئی نہیں۔ جنیاں کو آندیاں نے عورتاں اپنی تربیت کر کے جاؤ، اپنی اولاد دی تربیت کرو۔ تے جے مسجد نہیں آنا تے بازار ویکھ لو، بازار اندر ہے ہی نہیں رہیاں عورتاں نے، بندیاں نو بازار جان چ ٹائم کوئی نہیں تے عورتاں ہے ہی بازار واسطے نے، بازار پریا پیا ہے۔ اے دا مطلب کہ خواہشاں سی نہیں چھڈیاں عورتاں نے، بازار دے اندر درمیان چ عورتاں نے تے مرد بہت کم نے۔ اللہ اکبر، قیامت دیاں نشانیاں میرے آقا نے فرمایا سی کہ قیامت دے قریب عورتاں زیادہ ہو جان گیاں، مرد کم ہو جان گے، نشانیاں پوریاں ہو رہی ہیں۔ اگے توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں توجہ کر دیا جانا غور کرنا سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے نبی پاک علیہ الصلوۃ والسلام ہن کر کے حضرت ام سلمہ دے کول آئے نے مسئلہ دسن واسطے صحیح مسلم دی روایت بیان کر دیا نے میرا خامد فوت ہو گیا میں تہیا کر لیا میں منت منگ لئی میں وین بڑا پاواں گی میں بڑا زیادہ پٹاں گی بہت زیادہ روواں گی اتنا کو روواں گی کہ روم دیاں مثالاں قائم ہو جان گیاں لوگ آکھن گے وہی ام سلمہ بڑا روئی اپنی خامن دی وفات دی اوپر ہن کر کے ایک عورت نو بھی وین واسطے تیار کیتا عورت نو بھی بلا لیا رل کے اسی رواں گیاں میرے پیغمبر نو پتا چلیا میرے آقا آئے آ کر کے آکھا ام سلمہ جس کر دے بچوں شیطان دفع ہو چکیا سی آج تو اپنے خامن دی وفات تو بعد دوبارہ اسے کرم در شیطان نو وارنا چاہنی ہے اے وین کیوں کرنی ہے اے وین تے نہیں کرنا چاہی داؤ اے وین تے نہیں کرنا چاہی داؤ جڑا اپنے جسم نو پھاڑے گا پٹے گا اللہ تعالیٰ جہنم دیا گو دے اوپر ڈالے گا سیدہ ام سلمہ نے میرے پیغمبر دی گل نو من کر کے اپنی اس خواہش تے منت نو ترک کر دیتا کہتیاں نے میں نہیں پٹاں گی میں نہیں وین کراں گی آج دے لوگاں نو کما منجب تے بیٹھ کر کے تے کینٹا کینٹا مجد نو سواب پنچام دی بجائے گناہ اندر مبتلا نہ کریا کرو وین نہ پوایا کر اپنی خواتین دا سینے چاک نہ کرم دیا کر اپنی خواتین نو خاشا نو ترک کرنا پہے گا چھٹنا پہے گا دنیا نو پیغمبر دی افتاب دی خاطر مجد پجے اور عورتاں آئی جم دیا نے روئی جم دیا نے دروازے تو ہی رونا شروع کر دیم دیا نے اللہ اکبر اللہ بڑا بڑا عجیب رون دیا نے بڑا بڑا عجیب تے مرد سن دے خندے نے جمیں عورت دے چہرے دا پردائیوں میں عورت دی آواز دا بھی پردائے عورت نو چاہی دی اپنی آواز نو بھی بلند نہ کرے پیغمبر دی افتاب کریا کر آج من لے پیغمبر دیا گلا اللہ اکبر اللہ قرآن کمدہ وَآتِيُ اللَّهَ وَآتِيُ الرَّسُولِ آمن لے قرآن نبدہ کہنا جے تو جنت وچ گر لینا آمن لے قرآن نبدہ کہنا جے تو جنت وچ گر لینا وہ چھاٹ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی تینو ہورا بھی دین سلامی پالا سنت والا کہنا آمن لے قرآن نبدہ کہنا جے تو جنت وچ گر لینا سیدنا سیدہ زینب بنت ابی سلمہ رضی اللہ تعالی عنہا ام حبیبہ دے ابو فوت ہو گئے انہاں دے کار اندر گئیاں فوت ہویا نو 3 دن ہو گئے افسوس کرنے واسطے گئیاں ام حبیبہ نے اپنی نکرانی دے کولو ایک خوشبو منگوائی اور او خوشبو منگوا کر کے زرد رنگ دی جدے اندر رنگ موجود ہے اپنی لونڈی نو بھی خوشبو لگوائی اپنے رخساب تے بھی مل لئی سیدنا زینب فرماندی ہیں میں حبیبہ کڑا کم پیاں کر دیاں خوشبو اپنے چہرے تے کیوں لگا دیاں پیاں کہنے لگیاں میرے پیغمبر نے فرمائے جدو کوئی فوت ہو جائے تے 3 دن تو زیادہ سوگ نہیں ہویا کردہ 3 دن تو زیادہ منہ نہ لٹکا کر کے بیٹھے رہا کرو منو خوشبو دی ضرورت نہیں سی بس میں دسنا چاہنیاں کہ میں خوشبو لگا کر کے لوگاں نو دسے میرے ابو فوت ہو گئے نے 3 دن تو بعد اج میرا سوگ مک گئے میں خوشبو لگا لئیے میں قربان جاواں ایک پیغمبر دی افتاب تے اے بے پیغمبر دی سنت میرے آقا فرماندے نے جدا خامد فوت ہو جائے
انویں او دن مہینے 4 مہینے تے 10 دن جناب سو کرے گی عورت اللہ اکبر اللہ لیکن باقی کوئی بھی فوت ہو جائے وہ دیتے 3 دن تو زیادہ سوگ نہیں وہ بندہ اگر باپ فوت ہو گیا ہے بیٹا تیسرے دن کاروبار بھی کر سکدے بیٹا تیسرے دن کم تے بھی جا سکدا کسے نو حق نہیں وہ دابا فوت ہویا ویکھو ریڑی لگا کے کھلوتا ہے 3 دن ہوئے نے باپ فوت ہویا تے ویکھو کم کرن جامدا پیا ہے نہیں دے اندر کوئی حرج نہیں 3 دن تو بعد پھوڑی لگانا جائز ہی کوئی نہیں میں قربان جاواں تے پھوڑی لگانا تے اونج بھی جائز نہیں میرے آقا فرماندے پھوڑی کیوں لگانی ہے اگر کسی نے افسوس کرنا ہے آؤ انہاں تے لواحقین نال افسوس نالے پھوڑی لگ دیے تے نالے 3 دن دیگاں پک دیاں نے تم ہی کھا لے او گی غریب سن انہیں دیگاں بھی پکن لگ پیاں نے کوئی پھوڑیاں شوڑیاں جائز نہیں صرف افسوس واسطے لواحقین بیٹھے نے آؤ افسوس کرو تے چلے جاؤ اتھے بے رہنا اخباراں پڑھنیاں بے رہنا تے جناب ہر وقت ہاتھ چکی رکھنے اے چیزاں بدعتاں نے اطاعت کرو میرے پیغمبر دی سنت تے عمل کرو کیویں دی اطاعت میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک صحابی میرے پیغمبر کو لایا آ کر کے ملن دی غرض دے اندر بڑے پیار نال بیٹھا میرے آقا دی نظر دے ہاتھ تے پہ گئی میرے آقا کی ویکھ دینے انہیں ہاتھ تے سونے دی انگوٹھی پہنی ہے آقا فرماندے نے سونا ہی ہاں جی پیغمبر جی سونا ہے فرمایا اتار کر کے دے دینا میرے پیغمبر نے انگوٹھی پکڑائی سونے پیغمبر نے انگوٹھی پکڑ کے دیوار نال مار دیتی میرے آقا غصے دے نال چلے گئے سونا بندے تے حرام ہے سونا مرد تے حرام ہے بعد اندر صحابہ نے کیا او یارو گوٹھی اٹھا لے اپنی بیگم نو دے دیں اپنے جناب کاروبار اندر لگا لیں صحابی کہن لگ گئے جس چیز نو نبی پاک نے سٹیا ہوں میں مر جاواں گا اس چیز نو دوبارہ ہاتھ نہیں لگاواں گا انج دی خواہش نو ترک کرنا سیدنا انس بن مالک تو مروی ہے کہندے نے ایک دن حضرت ابو طلحہ دے گھر دے اندر اسی سارے صحابی موجود سا تے ابو طلحہ دے گھر دے اندر بیٹھ کے نا اسی شراب دا اہتمام کر رہے تھا شراب ادو حرام نہیں سی ہوئی ادنان فرماندے نے میں شراب پھر کے لوگوں نو پلا رہا سا اچانک منادی ہوئی ہے کہ حرمت شراب حرام کر دیتی گئی ہے آج تو بعد صحابہ کرام نے اے نہیں کیا کہ جڑی بن گئی ہے ایک کھجوران دی شراب انو پی لیا جائے حکم ہو گیا آکھاں گے چلو کوئی گل نہیں ایک ہم نے کیتا بلکہ اسے وقت ہی ساری شراب نو انڈیل دیتا گئے کئیاں دے منہاں دے کول برتن نے حکم آئے برتن اوتھی پھینک دیتے نے توڑ دیتے نے راوی بیان کر دے کہ مدینے دیاں گلیاں اندر اس طرح شراب روڑ دی نظر آ رہی ہے جی میں نہران دا پانی روڑ دا نظر آمدہ ہے انج دی خواہش نو ترک کریں گا سنت مکمل عمل کریں گا پھر ہوئے گا وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ جن نے اللہ تے او تے رسول دی اطاعت کی دیئے اللہ تعالیٰ انہوں جنتان دے بالا خانیاں دے اندر مقام عطا فرمائے گا اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین